اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، الحمد للہ الذی جعلنا من المتمسکین بسلطان الاولیاء سخن گزار منبر سلونی صلوات، اما بعد فقط قال اللہ تعالی فی کتابہ المجید بسم اللہ الرحمن الرحیم، الذین یؤمنون بالغیب بلند صلوات، صلوات دا پڑھنا عظیم عبادت ہے، کوشش کرو آواز بلند صلوات پڑھو، اللہم اجازت ہے بابا جی میں نوکری پاک شروع کرنے میں، آج کل کچھ لوگ یزید دا دفاع کر رہے ہیں، میرے دل چاہندے علامہ علی اکبر نہاوندی ایک واقعہ کوٹ کیتے او تھوڑے گوش گزار کر دیں، واقعہ کربلا دے بعد یزید نے کچھ مولویوں کو چھڈے، بابا جی بھائی جان کچھ مولویوں کو یزید علیہ لان چھڈے، اس آخر میرے گناہ ڈھیر، کوئی ایسا عمل دسو گناہ تو میرے ثواب ودھ، بھائی جان توجہ، کوئی ایسا عمل دسو جس نال میرے ثواب ودھ، ان مولویاں نے آخا جو سب کچھ وقت دے، کچھ دہانا دے بعد یزید لانتی نہ کو سڈا، بھائی میں جو تھوڑے ذمے ڈیوٹی لئی آئی میرے کام کیتا وے، ان مولویاں فرمائے اساں قرآن و حدیث پڑھے سب تو جڑا وڈا ثواب نظر آئے نا وہ پانی پلاون دے، مہربانی جوانو زندگی درا دو، سب تو وڈا ثواب جڑے اجر جس چیز دا اللہ دین دے وہ پانی پلاون دے، تو ایک چاہے آپ بنوا دریا دا پانی دے انتظام کر، لوگ آن کے پانی پیسن تیرے گناہ ہو سکتے معاف تھی ون، بھائی توجہ میں بالکل ہی نتیجے دے قریب ہوں، اس نے ہاؤس پانی دا تیار کروایا، جب پانی دا ہاؤس تیار تھی گیا ایک خوبصورت شیشے دے جام رکھوائے، ایک کچھ سپاہیاں دی ڈیوٹی لائی جو ونجو ہاؤس تھے اگر کوئی بندہ پانی پیوان آوے اس کو اکھے بھئی یزید اکھے پانی بعد اچ پیسی، پہلے میرے حق کی دعا کرے سی وقت پانی پیسی، بھائی جان سپاہی کنارے تے کھڑن ہاؤس دے، اس تے مختلف تاجر آنے ہیں شامات اچ شام اچ اے تجارت دا مرکز ہے، یہ سینٹر چ ہاؤس پانی دا تیار کروایا، بندہ آیا پانی پیون، انہاں کے پانی پیون دی ایک شرط ہے، پانی پی کے یزید دے حق کی دعا کرنی پوسی، اس آخ ٹھیک ہے اس پانی پیتے پانی پی کے ارادہ کیتس جو میں یزید دے حق کی دعا کرا، زبان تجاری تھی گئی یزید تے لعنت، مہربانی یزید تلانا زندگی دراز ہو گئی، فیصل خان جی مہربانی جی، یزید تلانت، یزید تلانت، بندے پریشان بھائی اتنا خطیر رقم لا کے یزید نے پانی دا ہوس تیار کروائی، سپاہی پریشان ہیں بھائی بندے پانی پینے دعا دا ارادہ کریں،
زبان تے جاری تھی ویندے یزید تے لعنت، یزید تے لعنت۔ 15 دیاں بعد یزید سپاہیاں کو سدے چوکھیاں دعاواں جمع کیتیاں وے۔ نہیں سمجھے، نہیں سمجھے بھائی جان، زندگی دراز ہوئے، مہربانی چاچا جی۔ چوکھیاں دعاواں جمع کیتیاں وے، سپاہی پریشان، کتا جی بندے ہونے مرا دے سی، ایک اٹھی میں دسوں جو لوگ پانی پینن، ارادہ دعا دا کرن، زبان تجاری لانا تھیندی۔ جدہ سپاہی خاموش ہوئے نا، ایک بٹھڑا سپاہی اگا ود ہے، وہاں کا یزید 15 دن تھی گئے، تے خطیر رقم لئیے پانی دا بندوبست کیتے، لوگ پانی پینن، ارادہ کرن دعا دا، زبان تجاری تھی میں دے یزید تے لانت، یزید تے لانت۔ اے بفر ہے بھائی، کیویں ہو سکدے بندہ کرے دعا تے زبان تے جاری تھی وے یزید تے لانت؟ اے کیویں ہو سکدے؟ اے سپاہیاں کو حکم دیتے جو سارا دا سر تن نال جدا کرو، اے بڈھڑا دو قدم اگاں ودھ کے اے دے سامنے آ کھڑے، ادا صاحب کو بے گناہ نہ مرا، چوکھا پرے ہوز ہے چنگا جڑا بن، ہوز تے لگا جو آپ پانی پیچھا تے اپنے حق چ آپ دعا کر چا۔ مہربانی مہربانی، اے جڑے حد زمین دے بن، زندگی درا دو رلائے بھائی حیدری چراغ خان جی، آپ دعا کر چا۔ اے ٹرے ہوز دے قریب ہے، توجہ بھائی، اے پانی لگتا ہے یار، بندے پیندن کتے لگے اندن یار، بول پاؤ، اے پانی لگتا ہے، اے ارادہ کیتے جو میں اپنے آپ کو دعا کراں، زبان تجاری تھی گئے یزید تے لعنت، یزید تے لعنت، یزید تے لعنت۔ ایہ توجہ کتھائیں اللہ دا قانون ہے، کہہ جاتے یزید کی کوئی وکالت کرے بدلے مل دلانا تے۔ بھائی جان بابا جی دعا کرانا بیٹھے، زندگی گریے دو دراز ہو، جے جے حسین نال دشمنی کی تھی، قیامت تو لعنت دا حق دار۔ بس اتنا ہی میں پڑھنا ہے، بابا جی زندگی دے ترے حصے ہوں، بچپن، جوانی اور بزرگی۔ بچپن چو انسان جوانی چاہتے، جوانی تو بعد انسان بزرگی چاہتے، بڑھاپے چاہتے، اور جوانی تو بعد بڑھاپا آہستہ آہستہ انسان تے آندے۔ پہلے داڑھی دے وال سفید ہونے، وسر دے وال ہولے ہولے آہستہ آہستہ سفید ہونے۔ کوئی ایڈی موت اوکھی ہے نہ علی اکبر دی، جو حسین دا ہک لازے داڑھی سفید ہو گئی، سر دے وال سفید ہو گئی۔ بھلا ہوئے بھائی جان، سر دے وال سفید، ڈہڑی سفید، ایڈی اوکھی موت دے علی اکبر دی۔ بابے دے قریب آ کھڑے، بابا موت دی اجازت، حسین دے اکبر تو جوان ہے میں ضعیف ہاں، میں اجازت نہیں دے سکدا، ایک لفظ تھوڑے تک پہنچنا کدام کوئی دعا قبول نہ تھی پی ہوئی نہ بطول دا واسطہ دیتا تھا۔ علی اکبر خیام چین تبر قاتل صدوق کھولا نے، بطول دے حد دا بڑا رومال چایا نے، بابے دے قریب آ کھڑے رو رو کیا دیکھنے، بابا بطول دے رومال دا واسطے میں کو موت دی اجازت دے،
غریب ترے دفعہ بیٹھے ہی وہ اٹھیا تے ٹر ون اکبر میری نبھوئے سی. اللہ مان بھائی کوشش کرا زندگی دراز ہوے میں ہی تو وین چکر دا واجب الاحترام کو ممبر دیواں. اجازت ملی حسین بادشاہ نے محمد مصطفیٰ والے اباؤ کباؤ آپ دو جہاں والا عقاب نامی گھوڑا سرکار سامنے گھنے کل دا کل محمد بڑا اپنے میدان ٹورا نہیں. جو لوگ میرے حیا نہیں کریں دے میرے پوتر دی شکل جو میرے نانے نال مل دی ہو سکتے لوگ میرے نانے دا حیا کریں جا. کل دا کل محمد بنایا نہیں گھوڑے دی واگ چھت پایا نہیں ادن چڑا ضعیف کی وہ چڑاوٹ آئی. اکبر ہاتھ جوڑ کے دماد خالی ولن دوستائی پیچھے ہٹ میں گھوڑے تے آپ سوار ہونا حسین ماں دوست سن کے پیچھے ہٹے چوڑ پر ددار اوپر دا گھوڑ دے ہر بی بی دا دل آجو اکبر کو گھوڑے تے میں سوار کراؤں ہر بی بی دا دل لئی جو اکبر دے گھوڑے دیواغ میں پکڑا ممبر دی قسم ماما تو پہلے ہر پردار تو پہلے رکاب چپ میں دیا لہتا دیا چڑا میں چڑا ونیا اکبر رکاب چپ میں دیا لہتا کیا دن کونے بی بی دے میں کو پہجاڑ میں تیری رات دی فرنی بھیڑا اکبر میں دا پیتا دروازہ باندے میں دا ساورہ دروازہ. آفرین بھائی کوشش کرا نا آفرین بھائی زندگی دراز ہوئے. اکبر میں دا پیتا دروازہ باندے میں دا ساورہ دروازہ باندے میں تیرے بعد کن مجھنے شہدادہ دا بدارے مجھنے پوی لکی مجھنے نروار دے مجھنے پونی دے میں کیا شہدادہ زین دے جنت بڑھنے کوئی بی بی سجے جھنی ہے کوئی بی بی کھبے جھنی ہے ایک بی بی ہے جڑی خیام دی جوب دنال متھلا کرونی کھڑی ہے عام بی بی نہیں علی اکبر دی سکی ماں ہے جڑا علی اکبر دا گھوڑا گزرن لگے سین اکبر دا نام حقل مار گیا دی آسرما فردے سین دا امڑی دی پیاس بجھائی وار. زندگی دراز ہوئے کوشش کرا نا زندگی دراز ہوئے لگ دفع بابا اکبر دی ماں دا وین اکبر ہک والی واپس والا اکبر واپس والے ماں دا سلام کیتے ہن اکبر گھوڑے دیاں واگن چنگن پہلے خیمے دا دروازہ عبور کرن لگے حسین پاک جڑا دن ابا چھتے اکبر دے کونے بی بی آجے میں کو پہچان پالن والی ماں اما ہن تا سوار کرایا وے وتروک کیوں وے بی بی آجے میں جان دیا جڑا میدان وے اکبر زین تجھوکے میری سینڈاڑی چمی ہے اکبر رب اکبر دے حوالے اور جوانو اکبر گھوڑے دیا وابا چاہیے دوجہ خیمے دے دروازہ عبور کرن لگے وقت باچہ دے اکبر دے کونے ہی ہو جیا ویڑے جو کربلا دی نگری حلن لگئی ہے حکل مار کیا دیا اکبر میں کو پہچان میں تری پہ اولاد پھوپیا اکبر جڑی ڈامی علی رات بلیے ہر ماں اپنا پوتر. آفرین بھائی صدقہ دیواں اکبر جڑی دہمی علی رات گزری ہر ماں اپنا پتر تیار کرتی رہی ہے میں کہ میرے اللہ کوئی میری اولاد ہوئے اکبر اگر اماں روکا کیوں وے بی بی اجے میں جان دیا تو میدان ویندا پیے تے واپس نہیں ولنا میں تے سینا چمنا یا اکبر دل تے جھکے میری سین سینا چمے او جوانوں اکبر گھوڑے دیا واگا چاہیے خیمے تے مگے نا چار قدمہ دے فاصلے تے وکا پان کرو گئے اکبر دے وکا دسے تے میں پانی پلے نا اگر تھک پیا تے میں سواری تبدیل کرے نا وکا بدن میں تھکا نہ میں تسا میرے پیر آلے پاسے دے کو جوانوں دے اکبر پیر آلے پاسے دیتے چار سالہ دی معصومے تے گھوڑے دے پیر پکڑی بیٹھی ہے ادھی اکبر
علامان بھائی علامان بھائی زندگی دراز ہو. اکبر دا گھوڑا قدم نچو تے ٹر ملنا میرے پاپے مر ون. اکبر لہن دے جاتا کی جدو لہن لگ دے سین سامنے والا دی اکبر تیرے چڑھاو والی مزدورات جڑی خیمے چ رہ گئی نہ میں چڑھا سکتی ہاں نہ میں لہا سکتی ہاں. اکبر تے وترو کا کیوں اے بیبی اج میں ڈٹھے تے پھوپھی تیرا سینہ چومے کہ تیری داڑھی چومی ہے میں تینو چومن آیا. اکبر تے پھوپھیاں دے قدر آ لے کہ میری داڑھی چومی ہے کہ میرا سینہ چومے میں زمین تے بالا میری داڑھی چوم تیری مرضی میرا سینہ چوم تیری مرضی. بیبی اج نہ میں داڑھی چومنی ہاں نہ میں سینہ چومنی ہاں پیر کب زبیر کاڑ بیبی اج میں تیری اتلیاں تے بوسرے بنائی. اللہ مان بھائی زندگی ہو بھی جمال زندگی ہو بھی. بابا جی ماں دا سلام کیتے بھینا دا سلام کیتے ہوں میرے تے سوال کرو اکبر کو کہ پنجویں دفعہ روکی ہے یا کوئی اکبر گھوڑے دی آواز چاہیے جنگ دے تپل پوئی دن مارو مارو دی آواز ہے. اکبر دا گھوڑا پندرہ قدم دے فاصلے تے گئے غالی ٹبے تے آو چڑھے اکبر مار کیا دے اکبر میں جو دیکھ میں کونا. اکبر دے چاچے یہ استاد یہ دسا بنگڑا کیا چلے اپا سد گھوڑے ایک منزل بتاؤ. ہوں جڑے جوان بیٹھے بھی میرے نال ایک وعدہ کرو ماواں دا احترام کیتا کرو جوانو کرے سو ماواں دا احترام ماواں دا احترام کیتا کرو. جدا گھر تو باہر گیا کر ماں کو مل کے گیا کر جدا واپس آیا کر ماں دے ہاتھ چومے کر ماں اور رشتے ہر کوئی سام پوندے ماں سمجھی نہیں. جدا اکبر گھوڑے تو تلے لتھے حسین اکبر کو ہاں نہ لے حسین ادن اکبر میرے نانے دی حدیث ہے ہر بندہ کوئی آخری بار وصیت کرے تو میں نے کوئی وصیت کر. اکبر ادے پاپا میرے ٹر ونجن دے بعد میری بڈھڑی ماں دا خیال رکھے. اکبر ادے بابا جوان دی موت بعد بڈھڑی ماں دی اوکھی لبدی ہے ادے بابا میری ماں. آفرین بھائی صدقے دیواں صدقے دیواں بھائی صدقے دیوام بہو سونا پیروں دے ہو جیوے حق کئی جیوے حق کئی میں ودے پڑھنا کھڑا حسین دورے میں کدا برچی نہیں پڑی اکبر میدان چاہے سونے جنگ ودے کریں دا ہی زالے وار ریتے گھوڑے تو بابا جی زمین جائے لگل بابا میرے چھپی سلام حسین تو نہ چھوکی دے قدم جینے ہلوا جھن پونے آئینا قدم جینے ہلوا جھن پونے آئینا اور جوانا حسین رو دے ودینا نو لکل دے ودن حسین رو رو کیا دے ودن کہے نٹھا ہوئے میرے نانے کو مسجد یک ساتھو لہنگا ان نا لہنا جی میں امات لہے میں راج تو واپس. اللہ مان بھئی فیصل خان شیراز خان بھائی جان آخری لفظ پڑھنا جانا یہ جڑے جوان بیٹھے بھی جڑے بزرگ بیٹھے بھی میں کو دسو حسین دا کربلا کتنے شہید ہوئے 72 حسین کو کہنی مکان ملیا یا کوئی نہ وید علی اکبر ہے جے کو حسین دی مکان ملی ہوں میرے تے سوال کرو مکان کہہ دیتی ہے کہ مسلمان لیتی ہے اور جوانوں کہ مسلمان نہیں دیتی علی اکبر دا گھوڑا اکابے
حسین دل مکانی اگر وقت پر لکھ دے تو میرے نیڑے آؤ زندگی دراز ہوئے جی. بسم اللہ کر جمال میں نو آکھے ایک روایت بھائی بھی پڑھنا. حسین بادشاہ خیمہ تو ہل کے اکبر دی لاش دی آنکھ ستر دوا غریب جھڑے جھڑنے آئے وقت اٹھی نے آئے جدہ ستر دوا جھڑن غریب اٹھی لے سکے اکبر دی لاش نظر آئے غریب دی ٹرن دی طاقت مکئی ہے ممبر دی قسم ہے جدا حسین بادشاہ اکبر دی لاش جینی تھی بزرگ بن پڑتے ہو میرا بندری زلفا علی اکبر دیا شارت وچ تر دیا ڈٹھیا ہاتھ مار کے سید ہے وہ دھر اللہ.